حسین بارگاہ قبول فرما کے ماما جی دے بعد پوچھیا کوئی انہوں نے پاک دا نذرانہ وہ بندہ بارگاہ رسالت وچ پیش کرے جڑا بندہ سیکھ لے کے بیٹھے کہ کاش کدی مینوں سرکار دی محفل ملے تو مینوں بندہ دعوت دے اس بندے نو دعوت دے وہ بندہ ذرا ایک نذرانہ پیش کرے صلی اللہ فرمایا خلق بنی دیو لائق سجدہ سجود رب کن فرمایا خلق بنی دیو لائق سجدہ سجود دیو لائق سجدہ سارا جگ پائے او دی ہم کرے او آہد دے معبود ہر چیز کائنات دی ساجد ہے او سونا رب ہر چیز کائنات دی ساجد ہے دیو سونا رب مسجود دے ماں باپ کوئی رہبر نہیں ماں باپ کوئی رہبر نہیں ماں باپ اے ماں باپ دی بکری شان رب فرمایا اف کری نہ کری ماں باپ اگے اے حکم رب رحمان تے رکھی خوش ماں باپ دی ہستی ہو صفات دے ذیشان رب فرمایا قرآن دے وچ کر دو تے احسان رب فرمایا کر دو ہر بندہ چاہتا ہے کہ میری دنیا بھی سچ جائے تو میری قبر آخرت بھی سچ جائے آخری پیغام دینا چاہ رہے ہیں بڑا خوبصورت ہر بندہ چاہتا ہے کہ میری قبر بھی سچ جائے تو میرا حشر بھی سچ جائے تو میں ربائی کی صورت میں میسج دے رہے ہیں عبداللہ بھائی حسنین دا بن کے رونق تیری قبر حشر سج ویسے
حسنین دا بن کے رونق تے تیری قبر حشر سج ویسے پاگل وچ پٹے کا پنتن دا پاگل وچ پٹے کا پنتن دا جدو دور تے توں بج ویسے جدو قبر چلی حضور دے سن بکھے نین ادا رج ویسن پڑھا درود طوفان پنج تن تنے اگا کمل تھلے کجلے پڑھ درود طوفان او پنج تن تے اگا کمل تھلے کجلے سن لگیاں دی لج نبھانی سرکار جان دے سرکار جان دے کنڈے تے بیڑی لانی ہاں کنڈے تے بیڑی لانی سرکار جان دے لگیاں لج نبھانی سرکار جان دے سبحان اللہ ایک باری جو سمجھ آئی تو سارے کس اکھ دے وچ حیا کس دل دے وچ وفا ہاں کس دل دے وچ وفا عاشق دی ہر نشانی ہاں عاشق دی ہر نشانی سرکار جان دے لگیاں دی لج نبھانی سرکار جان دے ہاں سرکار جان دے پہلا شعر کمال شعر ہو کے تہاں بھر میں دوزخ طوفان ڈلے ہاں دوزخ طوفان ڈلے دوزخ دی اگ بجھانی ہاں دوزخ دی اگ بجھانی سرکار جان دے لگیاں دی لج نبھانی سرکار جان دے ہاں سرکار جان دے حاکم کرم نبی دا سارا برم نبی دا ہاں سارا برم نبی دا سرکار جان دے لگیاں دی لج نبھانی